نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ صحابی حاضر ہویا، یا سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سونیا میں توڑا غلام، حضور توڑا کلمہ پڑھنا، لجپالا میں توڑا دیوانہ تے مستانہ ماں، صبح کروں جانا، محنت مزدوری کرن، شام پیندی ہے مزدوری کر کے واپس لوٹنا، جڑے مینوں مزدوری دے پیسے لب دینے او لے آ کے میں اپنے والد صاحب دے ہتھاں تے رکھ دینا، اپنے والد گرامی نو دے دینا۔ حضور نے فرمایا پھر غلاماں دا سونیا اگلے دن پھر میں مزدوری تے ٹر جانا، سارا دن مزدوری کرنا، شام پیندی ہے میں واپس لوٹنا، جڑے مینوں مزدوری دے پیسے لب دینے اور لے آ کے میں اپنے والد صاحب دے ہتھاں تے رکھ دینا، روزانہ کوئی عمل کرنا۔ انہوں نے فرمایا پھر غلاماں دا سونیا میں روزانہ اپنے والد صاحب نو پیسے دینا، تے میں جدو چند دنوں تو بعد اپنے والد صاحب نو پوچھنا میرے ابا جان لیاؤ گا میرے پیسے دا حساب دیو، میں ویکھا میرے پیسے کنے کو جمع ہو گئے نے، میرے پیسے کنے کو جڑ گئے نے۔ اللہ دے نبی نے فرمایا پھر غلاماں دا سونیا میرے ابا جان آندے نے پترا میں تیرے پیسے خرچ کر چھڑے نے، حسب ضرورت لگا چھڑے نے۔ حضور نے فرمایا پھر غلاماں دا سونیا محنت مزدوری میں کرنا، حق حلال دی کمائی لے کے آنا، آ کے اپنے والد صاحب دے ہتھاں تے رکھنا، تے میرے والد صاحب خرچ کرن لگیاں مینوں پوچھ دے بھی نہیں، مینوں دس دے بھی نہیں، حضور خرچ کر چھڑ دے نے۔ اللہ دے نبی نے فرمایا پھر غلاماں دا سونیا میرے والد صاحب نو بلاؤ، بلا کے سمجھاؤ، کم از کم خرچ کرن لگیاں منو تے پوچھ لین کرن، منو تے دس لین کرن۔ اللہ دے نبی نے فرمایا اے میرے غلاما جا تو اپنے باپ نو لے کے آ۔ او صحابی اپنے باپ نو لے کے آیا، حضور دی بارگاہ چ حاضر ہو گیا۔ اللہ دے نبی نے فرمایا اے میرے غلاما دس تیرا کی لگدا ہے؟ حضور اے میرا باپ لگدا ہے۔ اللہ دے نبی نے فرمایا اے میرے غلاما سن لے تمہیں اپنے باپ دا ہے، تیرا کمایا ہویا مال بھی تیرے باپ دا۔ اللہ دے نبی نے دیکھو کیسی تربیت فرمائی ہے۔ حضور نے فرمایا میرے غلام سن لے جویں تیرے اتے حق ہے ایویں تیرے باپ نو تیرے مال اتے بھی حق ہے۔ حضور فرماندے نے تینوں کوئی حق نہیں کہ تو اپنے باپ کولو پیسے دا حساب پوچھتا پھرے، تیرا باپ جدوں چاہے جس طرح چاہے جویں چاہے تیرا مال خرچ کرے، تینوں کوئی حق نہیں کہ تو اپنے باپ کولو پیسے دا حساب پوچھتا پھرے۔ اللہ دے نبی نے دیکھو کیسی تربیت کیتی ہے۔ مسلمانوں ہن صحابی نو حکم ہے تے میں تسی کس باغ دی مولی ہاں؟ صحابی نو حکم ہے تے میں تسی کس باغ دی مولی ہاں؟ باپ نو اپنی اولاد دے مال تے مکمل حق ہے، جدوں چاہے جویں چاہے جدے تے چاہے اپنی اولاد دا مال پیا خرچ کرے۔ اللہ اکبر کبیرہ۔ مسلمانوں توجہ چاہنا ہن اوہی صحابی ابو داؤد شریف دی روایت ہے، اوہی صحابی ساری زندگی باپ دی خدمت چ گزاری، جو کمایا باپ نو دیتا، او دے باپ دا مسلمانوں ایک وقت آیا دنیا تو چلا گیا، او صحابی نبی کریم دی بارگاہ چ آیا، حضور اج میرے باپ دا انتقال ہو گیا ہے، حضور میرا باپ دنیا تو چلا گیا ہے، انج لگدا ہے جویں میرے وجود وچوں بھی جان نکل گئی ہے۔